بسم الله الرحمن الرحيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فسبح بحمد ربك وكن من الساجدين واعبد ربك حتى يأتيك اليقين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. تھوڑی بیس بدا. یا رب تیرے کرم کا در فیض باز ہے، بندے کو ناز ہے کہ تو بندہ نواز ہے. بیچارگی کے وقت کا بس تو ہی چارہ ساز ہے. بندہ پر تو بے نیاز ہے. اللہم صل علی محمد وعلا آل محمد وعلا وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ مالک العلام ذو الجلال والاکرام واسطے، درود و سلام آقا کائنات پیغمبر رحمت رحمت کل ہادی السبل خاتم الرسل جناب محمد رسول اللہ، آواز نہیں آئی، صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وصحبہ وسلم واسطے. ذی وقار معزز دوستو بزرگو بھائیو، اور جتھو تک مجنا چیز عدنا جے طالب علم دی، اے اللہ تے او دے رسول والی بات پہنچ رہی ہے، دعا کریے کہ اللہ ساڈا اے سبق پڑھنا پڑھانا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. پیارے بھائیو، میں موقع محل دی مناسبت دے نال گفتگو کرنے دا عادی ہاں. پچھلے مہینے دے اندر، ماہ رجب دے اندر، ساڈے معاشرے دے اندر
ਬਹੁਤ ਸਾਰੀਆਂ ਖਰਾਫਾਤ ਪਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਗੋ ਮੈਨੂੰ ਉਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਦੀ ਤਰਦੀਦ ਕਰਨ ਦਾ ਮਾਕੂਲ ਮੌਕਾ ਮੁਯੱਸਰ ਨਾ ਆ ਸਕਿਆ, ਫਿਰ ਵੀ ਪਿਛਲੇ ਖੁਤਬੇ ਦੇ ਅੰਦਰ ਕੁਝ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਗਈ ਔਰ ਅੱਜ 10 ਸ਼ਾਬਾਨ ਉਲ ਮੁਅੱਜ਼ਮ ਹੈ। ਸ਼ਾਬਾਨ ਦੇ ਹਵਾਲੇ ਦੇ ਨਾਲ ਸਾਡੇ ਮੁਆਸ਼ਰੇ ਦੇ ਅੰਦਰ ਬਹੁਤ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਪਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਔਰ ਮੈਂ ਇਸ ਬਾਤ ਦੀ ਤਰਫ ਨਹੀਂ ਕਹਾਂਗਾ ਕਿ ਨਾਊਜ਼ ਬਿੱਲਾ ਅਲ ਆਯਾਜ਼ ਬਿੱਲਾ ਕਿ ਅੱਲਾ ਦੀ ਇਬਾਦਤ ਨਾ ਕਰੋ, ਬਲਕਿ ਇਬਾਦਤ ਕਰਨੇ ਦਾ ਹੁਕਮ ਹੈ। ਸਿਰਫ ਹੁਕਮ ਹੀ ਨਹੀਂ ਬਲਕਿ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਜਿਨੋਂ ਇਨਸ ਦੀ ਤਖਲੀਕ ਦਾ ਮਕਸਦ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਬਣਾ ਦਿੱਤਾ। ਔਰ ਮੈਂ ਪਹਿਲੇ ਵੀ ਕੁਝ ਖੁਤਬਾਤ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਬਾਤ ਵਾਜ਼ੇ ਕਰ ਚੁੱਕਿਆ ਕਿ ਇਬਾਦਤ ਦੀਨ ਇਸਲਾਮ ਦੇ ਅੰਦਰ ਇਬਾਦਤ ਦਾ ਜੋ ਮਫਹੂਮ ਹੈ ਉਹ ਇਹ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਹਰ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਇਬਾਦਤ ਨੂੰ ਹਰਾਮ ਕਰ ਦਿੱਤਾ, ਮਗਰ ਉਹ ਇਬਾਦਤ ਜਿਹੜੀ ਅੱਲਾ ਨੇ ਕਰਨੇ ਦਾ ਹੁਕਮ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਨੇ ਕਰਕੇ ਦਿਖਾ ਛੱਡੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਸਿਰਫ ਉਹ ਹੀ ਇਬਾਦਤ ਕਰ ਸਕਨੇ ਆ, ਉਹ ਇਬਾਦਤ ਬਜਾ ਲਿਆ ਸਕਨੇ ਆ। ਦੂਸਰੀ ਬਾਤ, ਬੁਨਿਆਦੀ ਬਾਤ ਕਿ ਦੀਨ ਇਸਲਾਮ ਦੇ ਅੰਦਰ ਮੁਆਮਲਾਤ ਹਰ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਜਾਇਜ਼ ਨੇ, ਇਲਾ ਕਿ ਜਿਹੜੇ ਮੁਆਮਲਾਤ ਤੋਂ ਸਾਨੂੰ ਮਨਾ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ, ਰੋਕ ਦਿੱਤਾ ਗਿਆ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਸੂਦ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਧੋਖਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਫਰਾਡ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਕਿਸੇ ਦੇ ਨਾਲ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲ ਸਕਦੇ, ਕਿਸੇ ਦੀ ਹੱਦ ਤੱਕ ਇੱਜ਼ਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਔਰ ਕਿਸੇ ਦੇ ਨਾਲ ਕਿਸੇ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਨਜਾਇਜ਼ ਔਰ ਨਾਰਵਾ ਸਲੂਕ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ। ਇਸੇ ਤਰੀਕੇ ਦੇ ਨਾਲ ਇਹ ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਜਿਸ ਬੰਦੇ ਨੂੰ ਸਮਝ ਆ ਗਈਆਂ ਉਹ ਬੰਦਾ ਕਾਮਿਲ ਤਰੀਨ ਮੁਸਲਮਾਨ ਬਣ ਗਿਆ, ਉਹ ਬੰਦਾ ਕਾਮਿਲ ਤਰੀਨ ਮੁਸਲਮਾਨ ਬਣ ਗਿਆ। ਮੈਂ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਾਂ ਕਿਉਂਕਿ ਇਸ ਸ਼ਾਬਾਨ ਉਲ ਮੁਅੱਜ਼ਮ ਦੇ ਮਹੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਬਹੁਤ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਸਾਡੇ ਅੰਦਰ ਬਿਆਨ ਕੀਤੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਮਗਰ ਮੈਂ ਇਹਦੇ ਅੰਦਰ ਸ਼ੁਰੂ ਤੇ ਇੱਕ ਆਇਤ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਪੜ੍ਹਾਂਗਾ ਨਾ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਮਾ ਖਲਕਤੁ ਅਲ ਜਿੰਨ ਵਲ ਇਨਸ ਇਲਾ ਲਿਯਅਬੁਦੂਨ। ਮਾਲਿਕੁਲ ਮੁਲਕ ਨੇ ਜਿੰਨੋ ਇਨਸ ਦੀ ਤਖਲੀਕ ਦਾ ਮਕਸਦ ਬਿਆਨ ਫਰਮਾ ਦਿੱਤਾ। ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਸੀਂ ਜਿੰਨਾਂ ਤੇ ਇਨਸਾਨਾਂ ਨੂੰ ਸਿਰਫ ਔਰ ਸਿਰਫ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਵਾਸਤੇ ਪੈਦਾ ਫਰਮਾਇਆ, ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਕੋਈ ਖਾਸ ਮਹੀਨਾ ਮੁਤਾਇਨ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਕੋਈ ਖਾਸ ਰਾਤ ਦਾ ਇੰਤਖਾਬ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਬਲਕਿ ਫਰਮਾਇਆ ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੈਦਾ ਹੀ ਸਿਰਫ ਔਰ ਸਿਰਫ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਵਾਸਤੇ ਕੀਤਾ ਹੈ। ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਇਹਨਾਂ ਵਕਤ ਦੇ ਕੋਲੋਂ ਸਾਨੂੰ ਇਹਨਾਂ ਦੇ ਕੋਲੋਂ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਨਾ, ਇਹ ਸਾਡੀ ਇਬਾਦਤ ਕਰਨ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਆਪਣੇ ਪੈਗੰਬਰ ਲਾਟ ਔਰ ਚਹੇਤੇ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਆਪਣੇ ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਹੁਕਮ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਮਾਲਿਕੁਲ ਮੁਲਕ ਦਾ ਐਲਾਨ ਹੋਇਆ ਫਸਬਿਹ ਬਿਹਮਦਿ ਰੱਬਿਕਾ ਵਕੁਨ ਮਿਨਸ ਸਾਜਿਦੀਨ। ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਐ ਮੇਰੇ ਲਾਟ ਔਰ ਚਹੇਤੇ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ
सल्लल्लाहु अलैहि वसल्लम पास तुसी जड़े हो ना तुसी साड़ी इबादत साड़िया तस्बिया बयान कीती जाया करो साड़िया हमदा ते तारीफा बयान कीती जाया करो और अक्सर ज्यादातर सानू सजदे करके राजी कर लिया करो अल्लाहु अल्लाह अल्लाह फिर कितने सजदे कितनिया तस्बिया कितनिया इबादता अल्लाह ताला ने फरमाया अगली आयत करीमा दे अंदर वजाहत फरमा दितियां फरमाया वाबुद वाबुद ओ मेरा नबिया दा सरदार पैगंबर कुल जहाना दा पैगंबर कुल जहाना दा सरदार पैगंबर ओ मेरा लाड और चहेता पैगंबर ओ मेरे मेरा नबी जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया जी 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 वाबुद वाबुद तुसी अपने रब दी इतनी इबादत करो हत्ता यातियकल यकीन हत्ता के तुसी दुनिया ए फानी तो रुखसत फरमा जाओ हत्ता के अपने रब दे नाल मुलाकात कर लो के एदा मतलब ए होया पूरी जिंदगी अपने अल्लाह नु राजी करने दे अंदर खपा देना बंदगी कहलांदा है ना अल्लाहु अल्लाह अल्लाह बस ओ ही बंदा कामयाब है जेड़ा अपनी पूरी जिंदगी अपने रब नु मनाने दे अंदर लगा देंदा है रब दियां इबादतां दे अंदर लगा देंदा है रब नु राजी करने दे अंदर लगा देंदा है ना अल्लाहु अल्लाह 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 ताला ने सारियां ही चीजां बनाईयां ने ना मगर साडे मुआशरे दे अंदर कुछ लोग कुछ चीजां नु मखसूस कर लैंदे ने ना सानू गंदी आदत शॉर्टकट दी जो पै गई है ना असीं कहने रास्ता इंतखाब करो ते शॉर्टकट दीन इंतखाब करो ते शॉर्टकट कमाई करो ते शॉर्टकट हर चीज दे अंदर शॉर्टकट शॉर्टकट तलाश करने वाले असीं साल दे अंदर कुछ दिन मुतय्यन कर ले एक दो रातां मुतय्यन कर लिया इन रातां दे अंदर इबादत करके अपना आप संवार लो नहीं मेरे वीर नहीं मेरे भाई अल्लाह दे नबी दा फरमान आ गया सही मुस्लिम शरीफ दी रिवायत इमाम मुस्लिम अबुल हसन मुस्लिम रहमतुल्लाह अलैह अपनी सही दे अंदर इस बात नु लेकर के आए इमाम साहब फरमान लगे मेरे नबी ने फरमाया तुसी सिर्फ और सिर्फ जुम्मे दी रात नु अल्लाह दी इबादत वास्ते मुतय्यन ना करो जुम्मे दे दिन नु अल्लाह दी इबादत दे अंदर रोजे वास्ते मुतय्यन ना करो बल्कि आम रूटीन दे अंदर किसे दिन नु मुतय्यन ना करो हां कोई बंदा महीने दे दरमियानी अय्याम दे अंदर नबी पाक दी सुन्नत अपना दिया होया रोजे तीन रखदा है ना अगर दरमियानी औकात दे अंदर जुमा आ गया है उस दिन ते रोजा रख रख सकदा है ना स्पेशल बना करके जुमे दा रोजा नहीं रखा जा सकता मेरे नबी ने मना फरमा दिता अल्लाह ताला तुहाडे खास दिन दा मोहताज कोई नहीं जो इबादत जुमे वाले दिन इस्तगफार दी बड़ी फजीलत है कीता जावे नबी पाक ते दुरूद भेजने दी बड़ी फजीलत है नबी पाक ते दुरूद दा नजराना पेश कीता जावे अल्लाहु अल्लाह अल्लाह जुमे दे दिन अल्लाह दे घर दे अंदर अल्लाह दा दीन पढ़िया पढ़ाया जावे एदी बड़ी फजीलत है इस बात नु तरजीह दित्ती जावे ना कि अपने कोलो इबादत मखसूस कर ली जावे अपने कोलो इबादत दा तायुन कर लिया जावे इस बात नु हमेशा तौर ते नबी पाक ने मना फरमाया कि बंदा अपने उत्ते पाबंदियां लगाना शुरू कर दवे अपने उत्ते खुद साख्ता ज़हन दे मुताबिक अल्लाह नु राजी करना शुरू कर देवे नहीं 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 अल्लाह ओदो राजी होएगा जदों ओदे महबूब दे कीते होए अमला ते अपने आप नु गुसारिया जाएगा ओदो अल्लाह राजी होणगे अल्लाहु अल्लाह अल्लाह मेरी और तुहाडी अम्मी सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह ताला ना बयान फरमांदियां ने ना मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम रात अद्धी रात तो ढली हुई होंदी मेरे नबी इतना लंबा
اللہ دا اللہ دی عبادت کر دے اتنا لمبا قیام کر دے میرے نبی دے پیر مبارک قدم این مبارک میرے نبی دے پھٹ جایا کر دے اللہ دی ہو اللہ دی عبادت کر دیا اللہ دے حضور کھڑے ہو ہو کر کے میرے نبی تھکیا نہ کر دے ایک دن میری امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے محبوب اللہ نے تہانو کل جہان دا سردار بنایا امام الانبیاء بنایا ہر طرح دا شان ہر طرح دی فضیلت ہر طرح دا مقام ہر طرح دا لحاظ تہاڈا رکھیا اللہ نے تہانو شفاعت کبریٰ دا حق عطا فرمایا سونےو اتنی لمبی عبادت کیوں کر دیونا کیونکہ اللہ تعالی قرآن اندر جو فرما دینے نا ما تقدم من ذنبک وما تاخر سونےو اسی تہاڈے اگلے پچھلے سارے گناہ معاف فرما دیتے نے تہاڈیاں ساریاں لغزشاں تہاڈے تو دور فرما دیتیاں نے نا اللہ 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 میرے نبی فرمان لگے میرے نبی نے فرمایا او میری بھولی عائشہ او میری ستی جی عائشہ تو نہیں جان دی ابا لا اکون عبدا شکورا اے عائشہ تو نہیں جان دی جس اللہ نے مینو اے مقام عطا فرمایا جس اللہ نے مینو اے شان عطا فرمایا مینو اے بلندیاں دتیاں مینو رفعتاں نال نوازیا میں اس اللہ دا شکر گزار بندہ کیوں نہ بن جاواں میں اتنی عبادتاں اللہ دے شکر اندر کیتا کرنا اللہ ہو اللہ اللہ دوسری مغیرہ بن شعبہ والی روایت جدی اندر آندا اے میرے نبی دے قدم این مبارک این تے ورم آ جایا کردے سن اتنی لمبیاں عبادت کرنے والے اپنی مرضی نال نہیں پیارے بھائی جویں میرے نبی نے ہمیشہ عبادت کر کے وکھائی اوے کریا کرو اپنی مرضی دے نال ایک دن منتخب نہ کریا کرو کیونکہ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی نو بیان فرماندے نے میرے نبی صلی اللہ علیہ وسلم ہر خطبے دے اندر تقریباً بات کیا کر دے اما بعد فإن خير الحديث كتاب الله میرے نبی فرمایا کرتے ہاں ہاں بہترین ہدایت اللہ دی کتاب ہے اللہ ہو اللہ اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم اور بہترین ہدایت جڑی اللہ نے جناب محمد نو عطا فرما دیتی اودے تو ود کر کے کوئی ہدایت نہیں ہو سکتی فرمایا وشر الامور محدثاتها او جان لو یقین کر لو یقین کر لو کہ جڑے برے کام نے نا نئے جڑیاں بدتاں نے اے برے کام نے بریاں چیزاں نے بریاں گلاں نے نا وکل بدعت ضلالا اور ہر بدعت ہر دین دے اندر نواں کم گمراہی دا کم ہے راہ تو بھٹک جانے والی بات ہے میرے نبی دی بات دے اتے اپنی بات نو لے کر کے آ جانا دین دے اندر بدعت کدی وی بندہ اپنی مرضی نال نہیں کیتا کردا پر نفرت نال نہیں کیتا کردا دشمنی نال نہیں بدعت آزاد ہوندی بلکہ دین دے اندر پیار اندر آ کر کے غلو اندر آ کر کے محبت اندر آ کر کے بدعت جاری کیتی جاندی ہے اللہ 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 فرمایا وکل بدعت ضلالا ہر بدعت گمراہی دا راستہ ہے وکل ضلالۃ فی النار ہر گمراہی
اگ دے اندر لے جائے گی جہنم دے اندر دھکیل کر کے لے جائے گی نا ساڈے معاشرے دے اندر پندرہ شعبان دا روزے دا اہتمام خاص طریقے دے نال کیتا جاندا اے نا کہ شعبان دی 15 تاریخ تو بعد روزہ رکھیا جاوے اللہ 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 باقی مہینے دی نسبت اس مہینے دے روزے نو فضیلت دتی جاندی اے او بھی بندے میں ویکھے میرے دیکھنے دے اندر ان گناہگار کناں دے اندر سنن اندر گلاں آئیاں او بندہ ماہ رمضان دے فرض روزے نہیں رکھدا مگر شعبان دا روزہ رکھنے والا اس بندے دے شعبان دے روزے دا کی فائدہ میں ایک اور روایت بیان کر کے اپنی بات نو اگے لے کر کے جانا نا میری اور تہاڈی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندیاں نے نا ہاں ہاں میرے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سارے مہینے دے وچوں رمضان تو بعد اگر کسے مہینے دے روزے پسند سن تے میرے نبی نو شعبان دے روزے پسند سن میرے نبی شعبان دے روزیاں دا خاص اہتمام کیتا کر دے میرے نبی اگر بہت ساریاں حدیثاں نو جمع کر کے میں تساں دے گوش گزار کردا پیاں اگر میرے نبی روزہ رکھ دے تے روزے رکھ دے ہی چلے جاندے اگر شعبان دے اندر روزے چھڑ دے تے روزے چھڑ دے ہی چلے جاندے کس وجہ تو اللہ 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 میرے نبی شعبان دے اندر رمضان دی پریکٹس کیتا کر دے سن رمضان دی تیاری کیتا کر دے سن پورا شعبان میرے نبی رمضان دیاں تیاریاں اندر لگا دیں دے تیاریاں کس طرح اللہ دیاں عبادتاں کر کے روزہ رکھ رکھ کر کے رات نو لمبے قیام کر کے اللہ دے رستے دے اندر صدقہ خیرات کر کے اس طرح میرے نبی شعبان دا مہینہ گزاریا کر دے پھر شعبان دے اندر روزے رکھنے دی کسرت کیوں ہے نا روزے کیوں زیادہ رکھیا کر دے سن اس بات دی کی حکمت ہے نا حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی نو بیان فرماندے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے آپ صلی اللہ علیہ وسلم نو دیکھیا کہ اللہ دے نبی شعبان دے مہینے دے اندر بڑے روزے رکھیا کر دے روزیاں دا اہتمام کیتا کر دے پوچھیا گیا کہ اللہ دے نبی جی تسی شعبان دے اندر اتنے روزے کیوں رکھیا کر دیو نا میرے نبی فرمان لگے تسی جان دے نہیں اے او مہینہ ہے جدے اندر اللہ دی طرف اعمال اٹھائے جاندے نے میں سوچنا جدو میرا نام اعمال اللہ دی طرف لے جایا جاوے میں روزے دی حالت اندر ہواں اس کر کے میرے نبی زیادہ روزیاں دا اہتمام فرمایا کر دے پھر ساڈے معاشرے دے اندر اے شب برات دے بارے دے اندر بہت ساریاں خرافات آئیاں نے ایک حدیث میں صحیح جڑی روایت صحیح سند دے نال موجود ہے علامہ ناصر الدین البانی نے اپنی صحیح دے اندر اس بات نو نقل فرمایا ہے نا کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو شعبان دی 15ویں رات آندی ہے اللہ تعالی اپنے دنیا دے اندر نظر رحمت دے نال دیکھ دے اللہ نظر رحمت فرما دے نے دو بندیاں نو معاف نہیں فرما دے اللہ باقی سارے نو معاف فرما دے سبحان اللہ او دو بندے کیڑے ایک او بندہ جڑا اللہ دے نال شرک کرنے والا اللہ تو علاوہ کسے ہور نو بگڑیاں بنانے والا سمجھنے والا کسے ہور نو دوبیاں تارنے والا خیال کرنے والا کسے ہور نو مشکلہ آسان فرمانے والا سمجھنے والا اس بندے نو اللہ معاف نہیں فرمان دے دوسرا او بندہ جڑا اپنے دوسرے بھائی دے بارے دے اندر دل دے اندر کینہ رکھنے والا دل دے اندر حسد رکھنے
رکھنے والا، دل دے اندر نفرت والی بات نو رکھنے والا۔ اللہ دو بندیاں نو معاف نہیں فرماندے۔ اللہ فرماندے نے نا مشرک دا معاملہ تے اور ہو جاندا ہے۔ اللہ جڑا کینا پرور بندہ ہے نا، اللہ نو ڈھیل دے دیندے نے اور باقی سارے نو معاف فرما دیندے۔ اتنی عجیب رات ہے نا، مگر اس رات دے اندر بعض لوگ غلط روایتاں پیش کر دینے، وقت چ مختصر رہ گیا، میں بات نو لمبی نہیں کرنا چاہندا نا۔ بعض کہندے نے نا ایک روایت بیان کر دینے، غلط روایت ہے، جھوٹی روایت، میرے نبی نے فرمایا، استغفراللہ نعوذ باللہ، کہندے نے نبی پاک نے فرمایا رمضان اللہ دا مہینہ ہے تے شعبان میرا مہینہ ہے۔ جھوٹ بولنے والے، نبی تے بہتان لگانے والے، اپنی بات نبی دی بات دے نال منسوب کرنے والے، اپنی بات نو نبی دی بات دے برابر کرنے والے لوگ، بلکہ نہیں نہیں پیارے بھائی، ایسی کوئی بات نہیں۔ ایک روایت بیان کیتی جاندی ہے، سیدنا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، جن کون عائشہ جی دے بارے دی اندر میرے جد الاستاد فضیلت الشیخ خطیب ایشیا شیخ القرآن والحدیث حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب دامت برکات و مالیہ فرماندے نے نا، کہندے کینے وہ صدیقہ مصدقہ نبی کی با وفا بیوی مطہرہ طاہرہ حریمی آشنا بیوی، وہ جسے ماں کہیے تو ماں کہیے، وہ جس کی عظمتوں پر بولتا رب کبریا کہیے، وہ جس کو دلہن بنا کر محمد مصطفیٰ لائے، وہ جس کے دلہا بن کر خود امام الانبیاء آئے۔ او عائشہ، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی طرف اے بات منسوب کر کے کہی جاندی ہے نا، کیا جاندا ہے، حضرت عائشہ نے دیکھیا میرے نبی بقیع والے قبرستان گئے اور اوتھے جا کر کے میرے نبی صلی اللہ علیہ وسلم شعبان دی 15ویں رات نو میرے نبی بقیع والے قبرستان دے اندر گئے، فرمایا عائشہ تو نہیں جان دی، اللہ نے سارے لوگاں نو معاف فرما دیتا ہے نا، اللہ نے سارے لوگاں دی مغفرت فرما دیتی ہے۔ غلط روایت پیش کرنے والے، حالانکہ امام ابو الحسن مسلم رحمت اللہ علیہ نے اس روایت نو اپنی صحیح مسلم دے اندر اس طرح نقل فرمایا ہے نا، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان فرما دیاں نے، میرا محبوب میری واری والے دن میرے حجرے دے اندر اللہ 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 میں کی ویکھنیاں، میرے محبوب اپنی چادر تان کر کے لیٹے ہوئے، میں بھی لیٹ گئی، اور میرے محبوب صلی اللہ علیہ وسلم ہولے دینے اٹھے، اٹھ کر کے اپنے قدمین مبارکین دے اندر اپنے نالین مبارک زیب تن فرمائے، میرے نبی نے اپنے گھر دا دروازہ کھولیا، آپ چل پڑے، میرے نبی نے خیال کیتا کہ عائشہ ستی ہوئی ہے، میں نے مگر سوئی نہیں ہوئی سا، میں اللہ دے نبی دے پیچھے پیچھے جان لگ پئی، میں ویکھنی ہاں میرے نبی جا کر کے بقیع دے قبرستان دے اندر جا کر کے اپنے ہاتھ بلند فرمائے، دعا فرمائی، پھر ہاتھ نیچے کر لے، پھر دوبارہ ہاتھ بلند کیتے، پھر نیچے کر لے، پھر تیسری باری پھر ہاتھ بلند فرمائے، اللہ دے حضور دعاواں فرمائیاں، دعاواں فرمائیاں
فرما کر کے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان فرما دیا نے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی چال بڑی متانت والی بڑی بہترین اعتدال پسندی والی میرے نبی بڑا زبردست طریقے نال چلیا کردے سن اللہ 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 میں تیز تیز جلدی جلدی گھر دے اندر پہلے پہنچی پہلے پہنچ کر کے آ کر کے بستر تے لیٹ گئی میرے نبی باہروں تشریف لے کر کے آئے میرے نبی نے آ کر کے دیکھیا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی سانس پھلی ہوئی ہے نا میرے نبی صلی اللہ علیہ وسلم پوچھ دینے نا دریافت کیتا اے میری عائش اے میری حمیرہ میرے نبی پیار دے نال نک نیم لے کر کے اپنی بیوی محترمہ دے پکاریا کر دے سن میرے نبی نے فرمایا او میری عائش تینوں کی ہو گیا ہے کیوں تیری سانس پھلی ہوئی ہے تیری سانس کیوں نہیں اپنی جگہ تے تیری سانس کیوں نہیں ملدی پئی حضرت عائشہ صدیقہ جس طرح ایک طریقہ ہویا کردا ہے بات کرنے دا جی کوئی بات نہیں کوئی مسئلہ نہیں کوئی وجہ نہیں میرے نبی نے فرمایا لا تخبرینی اور لا تخبرینی اولا یخبرین اولا یخبرانی اللہ لطیف خبیر عائشہ تو منو آپ خبر دیں گی یا باریک بینیاں کرنے والا اللہ دلان دے بھید جاننے والا ہر بات دی خبر رکھنے والا یا منو خبر دے گا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نارض کرن لگیاں اے محبوب جی میرے ماں اور باپ فدا کا بی و امی میرے مائی باپ تو اڈے دے قربان ہو جان میں دی بات کیوں سیدہ عائشہ نے سارا واقعہ سنا دیتا میرے نبی فرمان لگے اچھا اچھا میں بھی خیال کرتا پیاسا میرے اگے اگے سایہ کیڑی چیز دا جا رہا ہے نا اگر میرا محبوب علم الغیب جاننے والا ہوندا میرے نبی کدی بھی آ کر کے نہ پوچھ دے میرے نبی اپنی بیوی دے نال یہ مکالمہ کدی بھی نہ کر دے اللہ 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 میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی ہتھیلی مبارک سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے سینہ مبارک اطہر تے ہاتھ ماریا اور سیدہ فرماندیاں نے مینوں اس ہاتھ دی آہٹ محسوس ہوئی تکلیف تک محسوس ہوئی میرے نبی فرمان لگے سختی نال زور دے نال میرے نبی نو غصہ آ گیا میرے نبی فرمان لگے عائشہ تو کی خیال کیتا ہے تیرا رب تے تیرا نبی تیرے نال ظلم کرن گے تیری واری ہے تیرا نبی تیری واری والے دن کسے اور بیوی کو لے نہیں جا سکتا ماجرہ کچھ اس طرح ہو گیا ہے نا اللہ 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 میں سوچیا تو آرام کرتی پئی ہے میرے کو لے اللہ نے حضرت جبریل نو گھلا دیتا حضرت جبریل دروازے دی تلیز دے اتے کھڑے ہوئے اندر نہیں آ رہے تو اپنا اضافی کپڑا اتار کر کے لیٹی ہوئی سردہ دوبٹا او جارو بات سنا غور دے نال او نبی محمد دا کلمہ پڑھنے والے ہو صرف سردہ کپڑا نہ ہوئے اللہ دے فرشتہ اس گھر دے اندر عورت دے حیا دی وجہ تو عورت دے تقدس دی وجہ تو عورت دی پاکیزگی دی وجہ تو فرشتیاں دے سردار حضرت جبریل اس گھر دے اندر داخل نہ ہون میرے نبی دی بیوی عائشہ دا حیا خراب نہ ہو جائے پاکیزگی خراب نہ ہو جاوے اللہ دا فرشتہ حیا کرنے والا ایتھے تے معاملہ ہی بگڑیا پیا ہے نا کیڑی گلی اندر چلے جاؤ کسے بازار دے اندر چلے جاؤ کسے دکان دے اندر چلے جاؤ کسے مارکیٹ دے اندر چلے جاؤ کسے گھر دے اندر ویسے ہی مہمان چلے جاؤ انہاں دیاں عورتاں دے اندر نہ نبی دی بیوی جیسا پردہ نہ نبی دی بیٹی جیسا پردہ اللہ اعوذ باللہ اللہ تعالی معاف فرمائے حضرت عائشہ نو میرے نبی فرمان لگے عائشہ
اللہ دے فرشتے حضرت جبریل آئے، لیکن تیرے اضافی کپڑے دی وجہ تو حضرت جبریل گھر نہ داخل ہو سکے۔ اللہ اللہ اللہ، حضرت جبریل نے میرے نال آہستہ تینے گل کی تھی، ادب دا خیال کر دیا، احترام دا خیال کر دیا، اور تو آرام فرما رہی سے تیرے سونے دا خیال کر دیا۔ ہاں میں بھی آہستہ بات کی تھی، اللہ اللہ اللہ، دیکھو با حیا عورت دا وقار ویکھو، با پردہ عورت دا وقار ویکھو۔ اللہ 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 اللہ، اگے بات کر دے جائیے نا۔ پھر حضرت جبریل نے حکم ارشاد فرمایا کہ اللہ دی طرف حکم ہے کہ اٹھو، بقی دے قبرستان دے اندر چلے جاؤ، جا کر کے انہاں لوگاں واسطے مغفرت دی دعا کرو۔ اللہ دا حکم جو آیا ہے نا، میں نکلن لگیا تیرے بارے دے اندر ڈر گیا کہ تینوں کوئی وحشت نہ آ کے ڈرا دے، کسی چیز تو تو پریشان نہ ہو جائیں۔ دیکھو میرے نبی، اپنی بیویاں دا خیال کرنے والے نبی، ایک مسئلے دے اندر، ایک حدیث دے اندر کتنیاں باتاں مل دیا نے۔ اگر ایک کو بات تے عمل کر لیا جاوے، معاشرہ درست ہو جاوے، گھران دیاں نچاکیاں دور ہو جان، گھران دے معاملات اپنے لیول تے آ جان۔ میرے نبی، اپنی بیوی دا خیال کر دیا ہویا، اللہ دا حکم من دیا ہویا، بقی والیاں دی طرف گئے۔ سیدہ عائشہ فرماندیاں نے، میں اپنے محبوب نو ویکھیا، میرے محبوب آسمان بنے ہاتھ اٹھائے ہوئے آپ فرما رہے نا، السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین۔ میرے نبی، مومنہ نو سلام سلام دے نظرانے پیش فرما دے پہننا، میرے نبی سلام کہن دے پہننا۔ نالے فرمایا، ویرحم اللہ المستقدمین والمستاخرین وَإِنَّا إِنشَاءُ اللَّهُ بِكُمْ لَلَاحِقُونَ۔ میرے نبی دعاواں فرمان دے پیننا، اللہ نے تہانوں معاف فرما دیتا، اللہ تہاڈے تے راضی ہو گیا، اللہ نے تہاڈے تے رحمتاں دے نزول فرما دیتے، اللہ نے تہاڈے تے دعا کرن واسطے اپنا نبی گھلا دیتا۔ سبحان اللہ، میرے نبی نال فرما رہے نے، آن قریب اسی وی تہانوں آ کر کے مل لواں گے اللہ دے دربار دے اندر۔ اے روایت، اس روایت دا نہ شبان نال تذکرہ، نہ پندرویں رات دے نال تذکرہ، عام دنہ دی روایت۔ انہوں منصوب کر کے معاشرے دے اندر خرافات پیدا کرنے والے انہ دے بارے دے اندر میرے نبی نے فرمایا، جیڑا دین دے اندر اضافہ کرنے والا، اپنے کولوں بات کرنے والا، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی نہ بیان فرما جو بندہ اپنے کولو بات نو گھڑ کر کے، اپنے کولو بات نو بنا کر کے اللہ دے نبی دی طرف منسوب کر دوے، او جان لوے انہیں جہنم نو اپنا ٹھکانہ بنا لیا۔ ہاں ایویں دی بات نہیں کرنی ہے۔ ہاں جی، نبی پاک اور بات جیدے بارے دے اندر اے لوگ اپنے کولو بات بنا دے، تے بڑیاں چیزاں بیان کیتیاں جائیں، بڑے لمبے چوڑے واقعات بیان کیتے جاندے نے، اسی انہاں ساریاں باتاں دی تردید کرتے ہوئے نظر آنے ہاں۔ ہاں ہاں، چپے بارات دی روایت مل دی ہے نا، مگر اس رات دی اندر کرنا کی چاہی دائے، کچھ کرنا بھی تے چاہی دائے نا، ہاں کی کرنا چاہی دائے نا، سوال تے پیدا ہوں دائے نا، جی صحیح روایت تے آگئی ہے، پھر کی کریے پندرویں رات نو شابان دنوں کی عمل کریے۔ ہاں ہاں، ایتھے اس روایت دے اندر یا کسے بھی روایت دے اندر، اس بات والی روایت، پندرویں شعبان دی فضیلت والی روایت دے اندر، اے پیڑی آیا بنا لو، مجلسہ بنا لو، چراغاں کر لو، آتش بازی کر لو، اے ہو جیا کوئی کم نہیں آیا، بلکہ جس طریقے دے نال اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم عام روٹین دے اندر، عام حالات دے اندر اللہ دی عبادت کیتا کر دے سن، اس طرح عبادت کریا کرو۔ سپیشل نہیں کرنی، ایک دن نو خاص کر کے نہیں کرنی، کیونکہ دے اندر عبادت والیاں دا تذکرہ نہیں آیا۔ روایت دے لفظ اللہ پوری کائنات رحمت
ویکھدے نے مشرک بندے نو تے کینا پرور نو معاف نہیں کردے، اللہ باقی سارے نو معاف فرما دیندے نے، نا او عبادت کردا ہووے یا نہ کردا ہووے، اللہ دے حضور ستا ہووے یا جاگدا ہووے، رکوع اندر ہووے یا سجدے دے اندر ہووے، اللہ دی تسبیح کردا ہووے یا قیام دے اندر ہووے، قرآن پڑھدا ہووے یا نہ قرآن پڑھدا ہووے، حالت ایمان دے اندر ہونا چاہیدا ہے، مشرک نہیں ہونا چاہیدا، کینا پرور نہیں ہونا چاہیدا، پھر اللہ نو معاف فرما دیندے نے نا، شب براتی مغفرت دی رات دے اندر عبادت کیوں نہ کیتی جاوے، سوال جو یہ پیدا ہوندا ہے مغفرت دی جو رات ہے اے دے اندر عبادت کیوں نہ کیتی جاوے، اے دے واسطے اے دے اندر کوئی بھی روایت ٹھیک نہیں ملدی، صحیح روایت نہیں ملدی، امام حافظ ابن رجب کہندے نے نا، پندرویں شبان دی رات جو ہے نا اے دے اندر روایت ملدی ہے، کسے نبی کسے صحابی دا کسے تابی دا کسے محدث دا سپیشل عبادت کرنے دا عمل جو نہیں ملدا، اللہ دے نبی نے اس رات والے دن خاص کر کے عبادت نہیں کر کے وکھائی، اسی بھی اسے طریقے نال نہیں کرانگے نا، ہاں روزانہ تہجد پڑھنے دی عادت بناؤ، روزانہ اللہ نو یاد کرنے دی عادت بناؤ، پھر تے بات ٹھیک ہے نا، میں بار بار بات کیوں سمجھانا چاہندا نا، اگلی بات کریے نا، اے تے بھی بات ہے نا، صرف پندرویں رات دے بارے دے اندر نہیں، صحیح روایت ہے نا، صحیح مسلم شریف دے اندر امام مسلم اپنی صحیح دے اندر اس بات نو لے کر کے آئے نا، اللہ تعالی دے حضور ہر سوموار تے ہر جمعہ رات عملہ نو پیش کیتا جاندا ہے، بندیاں دیاں باتاں نو پیش کیتا جاندا ہے، اللہ مشرک نو کافر نو معاف نہیں فرماندے، اور جڑا کینا پرور اپنے بھائی نال لڑیا ہویا اپنے بھائی نال دل چ بری بات رکھنے والا، اللہ فرماندے انہاں نو ڈھیل دے دو تے باقی سارے نو معاف فرما دو، ہاں اے تے سوموار تے ہر جمعہ رات نو بھی اے معاملہ ہویا کردا ہے، پھر ایک دن نو کیوں خاص کیتا، سال دے اندر ایک چیز نو کیوں محاورہ بنایا گیا، ایک چیز نو کیوں عبادت دا مسکن بنایا گیا، نہیں نہیں پیارے بھائی پورا دین پڑھنا پے گا نا، پورے دین دے اندر پوری فساد تو بلاغت دیکھنی پے گی نا، ہاں فضیلتاں والی رات اے دے بارے اندر بیان کیتا جاندا ہے نا، انا انزلناہ فی لیلت مبارکت انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم، ادھے بارے اندر نالے آیت پیش کی تھی جاندی ہے نا، یقین اسی اس بابرکت کلام نو اس رات دے اندر نازل فرمایا، اور ایتے اس رات دے اندر اسی لوگان دے بڑے بڑے معاملات لکھ دینے ہیں، حکومتان دے معاملات لکھ دینے ہیں، ایک اندھے نے جیئے شبان دی شب برات دے بارے آیت نظر نازل ہوئی ہے نا، حالانکہ اللہ دا قرآن دوسرے مقام تے فرماندہ ہے نا، تیسواں سپارا سورة القدر دے اندر فرمایا نا، اِنَّا اَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ، اللہ نے اس قرآن نو لیلت القدر نو اتاریا، ہاں لیلت القدر قرآن پاک دی نزول دی رات کیڑی رات ہے نا، اور قرآن کیڑی رات نو نازل ہویا، احکامات کیڑی رات نو صادر ہوندے نے، اللہ دے فیصلے کیڑی رات نو لکھے جاندے نے نا، او دے بارے دے اندر اللہ دا قرآن بول دائے نا، دوسرے مقام تے شہر رمضان الذی انزل فی القرآن، اللہ نے جڑی رات نا جنوں بابرکت بنایا اور جنوں فضیلتاں دتیاں، اللہ نے وہ رمضان دیاں آخری تاک راتاں دے وچوں کسے ایک رات نو بنایا، اس رات دی فضیلت نا بڑے بڑے فیصلے لکھ دیتے جاندے نے، لیلۃ مبارکت دے تحت دیکھو نا اللہ نے کیسی مناسبت بنائی، رمضان دا مہینہ ہے 1947 دے ایام نے نا، اللہ نے رمضان دی
شبِ قدر نو اللہ نے لیلۃ القدر نو پاکستان نو مارز وجود اندر لے آندا بڑے بڑے فیصلے ہوندے نے اللہ اپنے دین دے بارے دے اندر دین دار لوگاں دے بارے دے اندر اس رات نو بڑے بڑے فیصلے کیتے جاندے نے نا پھر اس روایت نو یا اس آیت نو کسے ہور رات دے نال منسوب کر دینا کسے ہور رات دے نال منسلک کر دینا نہ پیارے بھائی قرآن دے نال زیادتی نہ کرو اپنی مرضی نال تاویل نہ کرو اپنی مرضی نال ترجمے نہ کرو اپنی مرضی نال معنی مفہوم نہ سمجھو اپنی مرضی دے نال قرآن دی آیتاں نہ پیش کرو بلکہ اللہ دے نبی دے صحابی حضرت عبداللہ بن عباس حضرت قتادہ میرے نبی دے تابی اور حضرت مجاہد حضرت حسن بصری رحمت اللہ علیہم رضوان اللہ علیہم اجمعین اینا سارے آنے اینا ایتنا تو مراد قدر والی رات لئیے نا میں پھر آخر تے بات لے کر کے آنا نا کہ اسی رمضان تو علاوہ کسے ہور رات نو اسی مخصوص نہیں کر سکتے ایک عبادت والی ایک رات نہیں مخصوص کرنی بلکہ میں جڑیاں چیزاں بیان کرنا چاہنا سب تو پہلی بات کہ پورے سال دے اندر رمضان تو علاوہ اپنی مرضی دے نال عبادت واسطے کوئی دن متعین نہیں کرنا دوسری بات کہ شعبان دے روزیاں دی فضیلت ماز ایک بندائے دے اندر رمضان دی تیاری کر لوے تیسری بات میں بیان کی تھی کہ روزے رکھنے دی حکمت کیے نا شعبان دے اندر اللہ دے حضور بندے دے عمل پیش کیتے جاندے نے میرے نبی نے فرمایا جو تو میرے عمل اللہ دے حضور پیش کیتے جان میں اودوں اللہ دے حضور روزے دی حالت اندر ہوا اس کر کے روزے رکھے جاندے نے نا چوتھی بات شب برات دے بارے صحیح یا غلط کیڑی چیز ہے نا صحیح وہی چیز ہے کہ شب برات والے دن اللہ کل کائنات نو نظر رحمت دی طرف دیکھ دینے نا مشرک نو تے کینا پرور نو معاف نہیں فرمان دے باقی سارے نو معاف فرما دین دے اے عمل شعبان دی 15 رات نو بھی ہوندا ہے اور دوسری بات ہر جمعرات اور ہر سوموار نو بھی ہویا جاندا ہے نا اللہ ہو اللہ اللہ پنجویں بات جو آج دے جمعے اندر بیان کی تھی نا کہ شب برات نو پھر کرنا کی چاہی دے نا ہاں کرنا چاہی دے اللہ نو یاد کرنا چاہی دے جویں اللہ دے نبی نے کر کے بھی کھایا ہر روز کیتا کر دے سن مرضی دے نال محفلان نی سجانیاں چاہی دیاں مرضی دے نال چراغاں نہیں کرنیاں چاہی دیاں مرضی دے نال آتش بازیاں نہیں کرنیاں چاہی دیاں آتش بازی کرنا مسلمان دا عمل نہیں مسلمان دا فیل نہیں ہندوان تے کافران تی بات ہے نا اللہ ہو اللہ اللہ اے غیر مسلمان دے تاوار مسلمان دے اندر رائج ہوگے کام علمی دی بنا تے ہم قرآن تے حدیث تے نال ناتا جو ساڑا نہیں تعلق جو ساڑا نہیں اس وجہ تو اس چیز نو کر لیا گیا ہے نا چھٹی بات پڑھئے ہاں شب برات دے اندر مغفرت ہے تے پھر انو عبادت واسطے خاص کیوں نہیں کیتا گیا اے اللہ دی مرضی ہے اللہ نے دن سارے بنائے جمعے نو اللہ نے عبادت واسطے خاص کر لیا مہینے سارے بنائے رمضان نو اللہ نے خاص فرما لیا جگہ ساریاں بنائیاں مسجدہ ساریاں بنائیاں بیت اللہ شریف نو تے مسجد نبوی نو تے مسجد اقصہ نو خاص کر لیا اللہ نے بندے سارے بنائے لیکن نیک بندیاں نو خاص فرما لیا نیک سارے بنائے نیکاں دے وچوں صحابہ نو خاص کر لیا صحابہ سارے خاص بنائے انہاں وچوں پھر اللہ نے انبیاء نو خاص کر لیا انبیاء سارے ہی اللہ نے بنائے سارے ہی اللہ نے گھلائے سارے ہی اللہ نے مبعوث فرمائے مگر اللہ نے انہاں وچوں جناب محمد دا انتخاب فرما لیا اللہ نے جو مرضی کر دی اللہ نے جو اپنا حکم صادر فرما دیتا او دے مطابق عبادت کی تھی جائے گی نا آخری بات پڑھئے نا کہ کیا شب برات نو فیصلیاں دی رات نا ہاں ہاں فیصلیاں دی رات نہیں بلکہ دی اندر تے بندے دی عمل پیش کیتے جاندے نا فیصلے نہیں کیتے جاندے بندے دی پرانیاں معاملات پرانے کرتوت پیش کیتے جاندے نا اچھے عمل کرن والے تے دنیا تو چلے گئے اسی تے انہاں دے پیراں دی خاک بھی نہیں آخر تے بات کر دیا یا بات نو مکائیے سانو کس طرح دا ہونا چاہی دا نا اللہ دا قرآن بول دا نا ان صلاتی
اے میرے محبوب، اللہ تعالیٰ فرماندے نے نا، اے میرے لاڈ اور چہیتے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، انہاں نوں فرما دو، جی جی اللہ جی کی فرماواں، کہ آکے کل فرماؤ جی، کل کہہ دیجئے، جی جی اللہ جی کی کہاں، فرمایا انہاں دے کان دے اندر بات پہنچا دیو تاکہ بھی اپنا عمل ٹھیک کر لیں۔ اللہ جی کی کہاں، کہو ان صلاتی، بے شک جڑی میری نماز ہے، نماز میری نماز، و نسوکی اور میری قربانی، میرا اللہ دے راستے تے خرچ کرنا، میرا صدقہ خیرات کرنا، میرا مالی عبادت کرنا، اللہ دے حضور اللہ نو راضی کرن واسطے اللہ دے غریب بندیاں دے نال معاونت اور تعاون کرنا۔ فرمایا و محیایا المل، اللہ دے نبی فرمایا کہ میرے نبی جی ایتھے ہی بس نہیں، بلکہ فرماؤ کہ میری و محیایا، میری ساری دی ساری زندگی، میری ساری زندگی، صبح ہوئے، شام ہوئے، دن ہوئے، رات ہوئے، نشیب ہون، فراز ہون، حضر ہوئے، سفر ہوئے، ہر حالت اللہ واسطے۔ پر فرمایا و مماتی، میرا دنیا تو کچھ فرما جانا کدے واسطے، للہ رب العالمین، اللہ واسطے، یہ ساری عبادتاں کدے واسطے، اللہ واسطے، اور طریقے کدے تھے، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے طریقے تے ہر عبادت ہوئے گی، اپنی مرضی نال کوئی عبادت کیتی جائے گی نہیں۔ سانو ساتھ جو اے سبق پڑھیا اللہ اپنی بارگاہ دے اندر اے قبول فرمائے، اور سانو منوان اے دے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔